چاہتا سی. ہے جی اللہ اکبر. فرمایا اللہ نے قرآن مجید اندر فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. تیرے رب نے فیصلہ فرمایا عبادت صرف اسے کلے اللہ دی، اللہ دے علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی. دوسرے نمبر دا مسئلہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. والدین نال چنگا سلوک کرنا ہے. ادا کی مانا جو چیز کھان پین پہننے واسطے اپنے بیوی بچیاں دی خاطر پسند کرنا ہے اوہو اپنے ابے امی واسطے پسند کیتا کر. اے من ہوا بالوالدین احسانا. اگے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما. دعا وچوں ایک یا دوویں، کنا دعا وچوں ایک؟ ماں باپ وچوں دعا وچوں ایک یا دوویں عندک الکبر بڑھاپے نو پہنچ جان، بوڑھے ہو جان. فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما. انہاں نو اف تک نہیں آکھنی، جھڑکاں نہیں مارنیاں. کدھرے انج نہ ہوئے تو بوڑھے والدین نو جھڑکا مارے او بے بسی دی تصویر بن دے ہوئے آسمانہ بلے کوک مار دین. یاد رکھی کاموں کی دیا باسیا اگر تیرے خلاف تیرے کولو ستے ہوئے تیرے والدین نے آسمانہ والے رب دے سامنے کوک مار چھڈی تینوں اوئے توئے ہونی شروع ہو جائے گی. منگن نکلیں گا تے منگدے نو خیر نہیں پہنی. والدین نو نہ ستاویں. اس واسطے ادنا طالب علم نے انہاں دا ترجمہ ایویں مفہوم سمجھانے دی کوشش کی ہے. میں کیا قدمہ ایٹھو جنت لبدی ماں نو جھڑکے گل نہیں پھبدی. قدمائے تو عظمت ماں. جرا ڈاکٹر عمران صاحب انہاں دے رفقا دوستاں نے میرے ذمہ مضمون لایا عظمت ماں. قدمائے تو جنت لبدی ماں نو جھڑکے گل نہیں پھبدی. دل دیاں اکھیاں نال جے ویکھے جنت دسے ماں وچ رب دی. کیڈی اے غم خارو بندیا دنیا تے کر خدمت رج رج ماواں دی وے لبنی نہیں بہارو بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے. ماں تیری وے کول سوایا چک چک سینے اتے پایا. ماں کلے جو جدا نہیں کرتی میرا چھندا رات بلکدا تے روندا ہی نہ رہ جاوے. سجے پاسے پا لے اوتے پیشاب کر دیتا ہے ماں آپ گلی جگہ تے لیٹ جاندی ہے تینوں اٹھا کے دوسرے پاسے پا لیندی ہے. گھنٹہ ڈیڑھ نہیں گزریا اوتھے بھی پیشاب کر دیتا ہے. ماں چک کے چھاتی تے لٹا لیندی ہے. ساری رات اپنے جسم نال ہتھاں نو گرم کر کے تیرے پیراں نو دبوچدی ہوئی نظر آندی ہے. کدی تیرے ہتھاں نو چیک کر رہی ہے کدھرے میرا لاٹ ٹھٹھرتے نہیں رہا میرے چھندے نو ٹھنڈ تے نہیں لگ رہی. ماں نا ماں کلے جو جدا نہیں کر دی. اس مندر نو تے انج اپنی زبان اندر شیراں اندر جوڑ جوڑے. میں آکھیا ماں تیری نے کول سوایا چک چک سینے اتے پایا. کیڈا کیتا ہے ماں نے پیار بندیا دنیا تے. ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں. پتر بھاوے ایک کمینہ ساری رات گندیاں کنجریاں تے گانے سندا آوے کیبلاں تے ٹیلی ویژناں تے وی سی آراں تے سینمیاں دے اندر دھکے کھاندا آوے
ماں تے رات کرسی پڑھ دیا دروازے نہ لگ کے رات ہی گزار دیندی ہے. رات دے 2 بجے اے چھندے دے لاڈلے دے چاندا کھنگورا آیا. ماں چٹ کنڈی کھول کے تے سینے نال چمٹا لیندی ہے. اکھاں چوں آنسو ڈل پیندے نے. کہندی ہے ویرے آ سونیا مینوں پریشان نہ کریا کر. آندراں کڑپدیاں رہندیاں نے جدوں تک تینوں ویکھ نہ لواں تے ماں نوں نیندراں نہیں پیندیاں. سونیا لیٹ نہ ہویا کر. اللہ اکبر. اے ماں اے نا ماں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں. پت بچا لے ربا میرا مینوں دے تو مار. بندیا دنیا تے تینوں ٹھڈا لگے تے ماں کہندی آئے ماں مر جاوے. تیری محبت اندر اپنے آپ نو ماری جاندی ہے. اسے کر کے تے میں عرض لا میرا اے دعویٰ ہی نہیں جے دے پیچھے دلیل نہ ہوئے. لوگ ایویں دعوے لئی پھردے نے جی فون دی کال کر میں مس کال مار تے جان قربان کر دیاں گا. 200-400 روپے دی نوٹ پہ کہتے اے نہیں ہونا جان حاضر ہے. اے ہو جے مداری اے ہو جے بہروپیے اے ہو جے شوبدآباد وہ بھی تے دعوے کرنے والے نے مگر ماں دعوے نہیں کرتی بلکہ دلیل بن کے مر کے بکھا دیندی ہے. 1-2 واقعات نہیں 20 واقعات لوگاں نے اکھاں نال ویکھے کتاباں میں لکھے گئے. ریل گاڑی تیز چل رہی ہے ماں دی گودی اندر بچہ زوردار جھولا وجیا گاڑی نو پٹڑی غیر ہموار آئی. بچہ ماں دی گودی چوچل کے باہر جا پیا. ماں نے بلا سوچے سمجھے مگر چھال مار دیتی ہے. بچہ جا کے جھاڑی اندر ڈگیا. بچہ بچ گیا تے ماں مر گئی. ماں جڑی مر جاندی ہے تیری تھاں تے اللہ اکبر. اسے کر کے تے مرداں لائیاں نے کہ ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں. پت بچا لے ربا میرا مینوں دے تو مار. بندیا دنیا تے کر خدمت رج رج ماواں دی پھر لبنی نہیں بارو. بندیا دنیا تے کر میرے تے اعتبار تینوں آکھاں لکھ لکھ وار. بندیا دنیا تے اسے کر کے تے قرآن پڑھیا ہے نا فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما. انہاں نوں اف نہیں کہنا جھڑکا نہیں مارنیاں. اللہ رل واسطے ماں باپ نال گل بات کرنی پہ جاندی ہے صلاح مشورے بھی کرنے پہ جاندے نے. انہاں جملیاں نوں اسی ادب سمجھتے رہیے مت ماں باپ کی گستاخی نہ ہو جاوے. اللہ فرمایا ہاں بندے معاملہ بڑا حساس ہے یہ مقام ہی بڑا حساس ہے. اللہ نے فرمایا ماں باپ نال بول دا بل بھی عرشاں تو اللہ نے قانون اللہ بنا کے قرآن اندر میرے محمد تے نازل فرما چھڑیا صلی اللہ علیہ وسلم. اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا نرم نرم دعا واسطے بولیاں بولنیاں نے. اے نہیں باپ دے ڈنڈے تو ڈر لگدا ہے او دے واسطے نرم تے ماں واسطے اگ بنیا رہے ہر ویلے. نا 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 انہاں دعا واسطے ہما دی ضمیر دو واسطے آندی ہے تسنیہ دی. فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما. نرم نرم بولیاں بولنیاں نے. کیوں جیاں نرم؟ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری اندر کمال کر چھڑی. میرے جیسا ناچیز کام علم اور کام عمل ہے جی ایک بولن والا ایک طالب علم ہمیں گھنٹوں واز کردہ لیکن اتنی تاثیر نال بات کو نہ سمجھا سکتا. جیڑی ایک مثال دے کے سمجھائی فرما دے رہے سمجھو جنہیں کسی ظالم آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے انہیں مگر پیادے دوڑائے ہون ہتھ کڑیاں مار کے پیراں اندر بیڑیاں پا کے گلے اندر دوگ ڈال کر کے پاپ جولا کر کے ظالم آقا دے سامنے قصوروار غلام بنیا جوڑیا ہویا او دے سامنے پیش ہے. ہن اے جویں منتاں کردا ہویا ترلے کردا ہویا کمبدیاں اور ٹھک چک کے تے ڈردا سہ کے رک کے گلاں کرے گا نا ایویں اپنے ابے امی نال گل کرنی ہے.
100 ہاتھ رسا تے سرے تے گگ سیانے لوگ دانے لوگ گلاں کردے نے ہے جی اے جے دا ترجمہ اللہ اکبر مفہوم